دو جہاں شاہ سوار لا مقام مالک کی کون و مقام وارث کون و مقام منبع کائنات وجود کائنات تخلیق کائنات مقصود کائنات جناب رحمت للعالمین صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس کے اندر ہدیہ عقیدت نذرانہ پیش کرنے تو بعد حضرات دی محتشم برادران عقیدت و محبت شاپان مصطفیٰ و غلامان اولیاء لائق صدی ترام سی احتشام معزز و محترم میرے بزرگوں دوستو، فریضہ نماز جمعۃ المبارک دی حاضری واسطے دور و نزدیک تو اللہ رب العزت دی توفیق فضل دے نال اللہ دے گھر دے اندر بندہ ناچیز اور آپ سب حاضر ہوں۔ اللہ کریم میری اور آپ سب دی حاضرین کو اپنی بارگاہ سمدیت دے اندر قبول فرمائے۔ جد الانبیاء شجر الانبیاء حضرت سیدنا ابراہیم علیہ السلام دی سیرت دے کچھ واقعات سب پچھلے جمعے سماعت فرمائے، تو جتنے بات چھوڑی سی بندہ نہ چیز اتھو ہی بات شروع کرے گا۔ اللہ کریم مینوں حق سنا کے اور آپ سب نے سن کے عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ سیدنا حضرت ابراہیم علیہ السلام دی ساری زندگی پیدائش تو لے کے وصال مبارک تک ساری زندگی آپ کی امتحانہ میں گزری۔ جیسا کہ تسی پچھلے جمعے سماعت کیتا کہ پیدائش پہلے دن تو ہی آپ کا امتحان شروع ہو گیا۔ نمرود لائن نے لکھاں بچے قتل کروا چھوڑے اپنے تخت کو بچان واسطے، اپنی بادشاہت کو بچان واسطے۔ جدو نجومیہ نے دسیا کہ خواب دے اندر جیڑا اس ستارہ کو دیکھے جن دی روشنی غالب آ گئی یہ پورے جہان تھے، وہ ایک بچہ پیدا ہونا لے بڑا ہو کے تیری بادشاہت نو نیست و نابود کر دے گا۔ اس نے پھر منصوبہ بندی بھی کروائی، لکھاں بچے بھی قتل کروائے، لیکن جناب سیدنا ابراہیم علیہ السلام دی ولادت بھی ہو گئی۔ نجومیہ نے کہا کہ خواب تو انتظام کیتا ہے، تیرے اتنے بڑے انتظام دے باوجود وہ بچہ پیدا ہو گیا۔ تو روایات اندر آتا ہے کہ آپ کی والدہ محترمہ باہر جنگل وچ غار چلیاں گئی ہیں، غار وچ پیدائش ہوئی۔ پھر یہ بھی تسا سنیا کہ کتابہ دے اندر لکھیا ہے کہ جتنا عام بچہ ایک مہینے وچ جوان ہوندہ ہے، سیدنا ابراہیم علیہ السلام ایک دن وچ جوان ہوندے سے، اور عام بچہ جڑا ایک سال وچ جوان ہوندہ ہے، آپ ایک مہینے وچ جوان ہوندے سن۔ یہ اتنی جلدی کہاں دی سی؟ قدرت دی آواز آئی کہ اے میرے خلیل جلدی جلدی بڑا ہو، میرے دشمن کو بدلے بھی تو ہی لینے نے۔ تو آپ دی والدہ نو پھر بھی خطرہ محسوس ہویا کہ میرا بچہ کھائے گا کی پیوے گا کی۔ جدو گئیاں تے غار دے دروازے کے ایک بہت بڑا پتھر، آپ پریشان ہو گئی ہیں۔ اللہ کریم دی دیکھو قدرت کیسی کہ وہ پتھر خود بخود ہی پر ہٹ گیا۔ جدو دیکھیا تے
آپ دی ایک انگلی وچوں پانی نکل رہا سی، ایک چو شہد نکل رہا سی، ایک چو دودھ نکل رہا سی، ایک چو مکھن نکل رہا سی۔ روایات اندر آندہ کہ سیدنا حضرت ابراہیم علیہ السلام ایک روایت 7 سال، ایک روایت 15 سال، ایک روایت 17 سال اس غار وچ رہے۔ جدو جوان ہوئے تے آپ دی والدہ محترمہ گئیاں تے انہوں نے اتھوں لے کے تے واپس آ رہی ہیں سن گھر دی طرف۔ نمرود دے ذہن جو بات ختم ہو گئی کہ نجومیہ تے دسیا سی یہ سال پیدا ہونا ہے، تے میں جڑا انتظام کیتا وہ انتظام اچھا ہو گیا ہے، وہ بچہ پیدا ہی نہیں ہویا۔ لیکن میرا رب فرماندہ ہے کہ لیقضی اللہ امرا کان مفعولا، میرا جیڑا کام ہے نا، جو میں کرنا ہوئے انہوں کوئی ٹال نہیں سکتا۔ اے نمرود تو جتنے بھی انتظام کر لے، لیکن اپنے حقیقی رب دے نال تو مقابلہ نہیں کر سکتا۔ تو سیدنا حضرت ابراہیم علیہ السلام جو غار چو باہر نکلے تے آسمان دیکھیا، والدہ نے انگلی دے نال لگایا تے ماں تے پتر دوئے گلاں کردے جا رہے سن۔ رستے دے اندر سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے دیکھیا کہ لوگ سورج دی پوجا کردے پئے ہیں، کچھ آگ دی پوجا کردے پئے ہیں، کچھ سپاں دی پوجا کردے پئے ہیں، یعنی مختلف لوگوں نے مختلف اپنے خدا جڑے بنائے ہوئے سن۔ جو کر گئے نا تے پہلا جڑا سوال حضرت ابراہیم علیہ السلام نے کیتا والدہ تے، والدہ نے پوچھنے لگے امی میرے گل تے دس میرا خدا کیڑا ہے؟ ماں بولی کہنے لگی میں۔ سیدنا ابراہیم علیہ السلام فرمان لگے امی تیرا خدا کیڑا ہے؟ اے تیرا باپ۔ پھر فرمایا کہ میرے باپ کا خدا کیڑا ہے؟ اتیاب کے نتے آپ خاموش ہو گئی ہیں۔ اچھا آپ کا ایک چچا سی جن کا نام سی آزر، وہ بت پرست سی۔ سیدنا حضرت ابراہیم علیہ السلام دے والد کا نام آزر نہیں، آپ کے والد کا نام ہے تارخ۔ کچھ لوگ آزر کہندے نے، قرآن اندر لکھے ہے وَإِذْ قَالَ لِأَبِيهِ آزَرَ أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً، کہ آزر جن ہے نا آپ کا چچا سی، اور چچا نو باپ کیا جاتا ہے۔ آپ کے والد تارخ آپ کی پیدائش تو کچھ عرصہ پہلے فوت ہو گئے سن، اور حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میرا جڑا نور مبارک ہے نا، یہ پاک رحمہ وچوں تے پاک پشتہ وچوں گزرتا ہویا ہے۔ تو لہذا کوئی بھی مشرک، بت پرست، آتش پرست، کافر میرے نبی دا باپ نہیں ہو سکتا۔ حضرت ابراہیم علیہ السلام دی والدہ نے جدو یہ گلاں سنیاں تے سن کے سوچیا کہ اوہ جس بچے دی خاطر لکھاں قتل ہوئے نے، وہ نمرود نے جن دی خاطر انہاں انتظام کیتا، مینوں کی پتا سی کو میرا ہی پتر ہونا ہے، مینوں کی پتا سی کو میرا ہی پتر ہونا ہے۔ تو سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے گھر دے وچ دیکھیا کہ آپ دے چچا آزر جڑے سن وہ بت پرست سن، وہ بتاں دی پوجا کرتے سن اور بت تراش بھی سن، بہترین قسم دے وہ کاریگر سن، بت تراشن والے۔ تو گلاں باتاں ہوندیاں رہیاں۔ آپ نے ایک دن دیکھا کہ لوگ سورج دی پوجا کرتے پئے، قرآن دستا پہ ہے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزَرَ أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً۔
حضرت ابراہیم علیہ السلام نے اپنے باپ آدر نو آکھیا کہ تسی انہاں بتاں نو خدا اپنا مندے ہو. اچھا کیسی مزے دی بات ہے اگر جے تسی غور نال سنو. میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم تو تقریباً کم و پیش 2,500 سال پہلے دا واقعہ ہے. اللہ کہہ رہے ہیں وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ، اور یاد کرو جب ابراہیم نے اپنے باپ آدر سے کہا تم بتوں کو خدا بناتے ہو. تیرا رب کہندا کنوں پیا یاد کرو اپنے محبوب نے. حضور جے دنیا تے آئے نہیں تے رب کہندا محبوبہ یاد کر جو ابراہیم اپنے باپ کو کہہ رہا سی. میں عرض کیتا کہ آدر باپ نہیں سی، چچا نور بھی باپ کیا جاتا ہے. کہ کیا کی حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا انی اراک و قومک فی ضلال مبین. اے چچا میں تانوں بھی اور تہاڈی قوم نوں بھی کھلی گمراہی وچ دیکھدا پیا. تسی گمراہ ہو. اور پھر وَقَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ. اور فرمایا کہ اسی ابراہیم نے دکھایا ساری زمین دی بادشاہت. عرفت اعلیٰ جدو مقام دکھایا. اچھا ہوں اگے جا کے سیدنا ابراہیم علیہ السلام نے فرمایا فَلَمَّا جَنَّ عَلَيْهِ اللَّيْلُ رَآ كَوْكَبًا. فرمایا کہ رات دے ٹائم تے جڑے ستارے سن نا، جڑے لوگ ستارے نو خدا مندے سن، تے آپ نے صبح پوچھا وہ تہاڈے خدا کتھے نے؟ جی وہ تے راتی چڑھے تے چھپ گئے. فرمایا کہ میں یہو جے نو خدا ہی نہیں مندا جڑا چھپ جاوے. قال هذا ربی فلما فل قال لا احب الافلین. فرمایا جڑے ڈب جان وہ خدا نہیں ہوندے. اچھا فلما رأى القمر بازغا قال هذا ربی. چند نو دیکھیا چند نو خدا مندے پے نے تے چند بھی اپنا غائب ہو گئے. جدوں آپ نے فرمایا ہن کتے خدا تہاڈا؟ جی وہ رات ڈب گیا. فرمایا نہ میں انہوں خدا نہیں مانتا. اچھا فلما رأى الشمس بازغا قال هذا ربی هذا اکبر. سورج چڑھیا تے سورج دی پوجا جدو نہ کیتی. جدو سورج بھی غروب ہویا تے آپ نے فرمایا ہن تہاڈا خدا کتھے وے؟ اے جدو غروب ہو گیا فرمایا میں پہلے دسیا کہ جڑا غروب ہو جاوے وہ خدا نہیں. گویا سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے تبلیغ دا آغاز ہی اپنے گھروں کیتا. آپ کا چچا حضرت جڑا پتراج سی، بہت بڑا کاریگر سی، اور نمرود لعین دا بڑا کار خاص. نمرود دی شکل دے بت بناندا سی. نمرود نو بڑا پیارا لگدا سی. بڑی ایک خاص اہمیت سی نمرود دے دربار وچ آپ دے چچا حضرت دی. ایک دن نہ دیکھو کیسی تبلیغ. نمرود بولیا کہنے لگا کہ اے ابراہیم اے کچھ خدا میں بنائے نے تے یہ بازار چ ویچ کے آ. حضرت ابراہیم علیہ السلام نے انکار نہیں کیتا کہ میرے بزرگ بڑے نے، انکار بھی نہیں کیتا. تے دیکھو خدا ویچے کس طرح. پھر چھوٹے چھوٹے خدا سن، معبود بنائے انہیں پتھراں نے. ٹوکرا چ رکھے تو ٹوکرا اٹھایا کہنے لگا جا ویچ کے آ خدا. آپ نے ٹوکرا اٹھایا گلیاں وچ نکلے بازاراں وچ نکلے آوازیں دے لوگوں میرے چچا حاضر نے خدا بنائے نے ما لا يسمع ولا يبصر ولا يغني
अंक शैया। वो ना सुन सकते ने, ना देख सकते ने, ना फायदा देते ने, है भी झूठे ते किसे खरीदने ने तो खरीद लो मेरे को। अच्छा ईमान नाल दसो, हुण बंदा अमरूद ला के बैठा होवे, सेब ला के बैठा होवे तो कवे लोगो सेब बड़े चंगे ने, है महीना पुराने ते है काने ते सड़े किसे खरीदने ने तो खरीद लो, है बड़े प्यारे तो कोई खरीदेगा? ये तो कोई तरीका नहीं तबलीग, ये तो कोई तरीका नहीं चीज बेचण दा। हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने वो टोकरा उठाया ते खुदा वेचदे वेचदे आवाज देंदे ने, लोगों मैं खुदा वेच रहा, ऐसे खुदा जिहड़े एक बंदे ने बनाए ने ते जिहड़े सुनते भी नहीं, देखते भी नहीं, फायदा भी नहीं देंदे। मियां साहब फरमाते ने कि विच बाजार होगा देवे पाक नबी रब्बा ना आ जाओ लोगो ठाकर ले लो, जिस सिद्धई दो सलाम ने एक खुदा दे गले विच रस्सी पाई पत्थर दा, वो जिहड़ी मूर्ति सी उहदे गले च रस्सी पाई ते कसीर दे चौक दे अंदर बहुत सारे लोग जिथे खड़े ने, गंदे पानी दा तालाब, उस पानी वाले तालाब विच जाके उन्होंने डबो छड़िया, डुबकियां लवाइया ते नाले कहंदे ने लोगो देखो मैं खुदा दी की खुदा नूं कहना पी मर लै, ये पींदा नहीं पिया, मैं कहना पी लै पानी, ये पींदा नहीं पिया। लोगों ने आपस च गल्लां करनियां शुरू कर दित्तियां, यार कौन है जिहड़ा साडे खुदावां दी तौहीन करदा पिया वे, साडे पुत्तां दी तौहीन करदा पिया वे। अल मुख्तसर चैन गोइयां शुरू होईयां, गल्लां शुरू हो गईयां कि एक मुंडा है नौजवान, और नाम है इब्राहिम, और साडे खुदावां दी तौहीन करता है। आप इंज वेचते ना, ओ बुत गली चो गुजरते पे, तो खिड़की खुली सी, एक माई ने सिर कढ़िया, कह लगी वे इब्राहिम, आपने फरमाया की कर ले अम्मा? कह लगी इतने का बाप आदर नहीं आया। आपने फरमाया कम की हो? कहने लगी मैं उनके कोलों एक खुदा लेना है। आपने फरमाया मेरे को ले ले। कहने लगी मैं देखती पई हां तू ते खुदावां दी तौहीन बड़ी करदा पिया है। आपने फरमाया मैं एक गल दा दस, पहला खुदा किथे? कहने लगी वे पुत्रा की दसा, राती चोर पे खुदा नू चोरी करके ले गए। अच्छा वैसे आपस की गल है तो रास्ता बोलिया जी ना बोलना दियो नहीं जिन्होंने समझ आई, जिन्होंने समझ ही नहीं उन्हें कितों बोलना है। मतलब कह लगी राती चोर पे वो खुदा नू चोरी करके ले गए। हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने फरमाया ऐ अम्मा किहो जिहियां गल्लां भी करदी है, जरा भी दस जेड़ा खुदा अपने आप नू चोरा कोलों नहीं बचा सकिया वो तेनू कल तो रखदी अग कोलों किवें बचाएगा? वो तेनू दोजख दी अग कोलों किवें बचाएगा? माई नू गल समझ आ गई। अल्लाह दे नबी ने देखो कैसी तबलीग शुरू की थी। अच्छा माई नू जो गल समझ आई तो कह लगी कोई इंज दा भी खुदा है जिहड़ा दोजख दी अग कोलों बचावे। सही ना हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने फरमाया हाँ है वे। कहने लगी वो मनेगा किवें, वो राजी किवें होएगा? आपने फरमाया तू परेशान ना हो, सिर्फ मेरा कलमा पढ़ ले, मेरे खुदा पे यकीन ले आ, मेरे खुदा दी तौहीद नूं मन ले, इकरार कर ले ते गल
گل سن میرا خدا عرشاں والا تیرے تے راضی ہو جائے گا. کہنے لگی اچھا. انہیں حضرت ابراہیم علیہ السلام دا کلمہ پڑھ لیا. اچھا اے پہلا دن سی تبلیغ دا تے مائی مسلمان کر چھوڑی. اچھا ایک اے مائی ہے, ایک اپنے نبی دے زمانے دی مائی نہ سناواں. بولو نہ بولو ذرا, بولو تو صحیح نہ ذرا. میرے نبی ایک غزوہ تو آپ سارے نے مکے دے اندر, جدو مکے دے اندر پہنچے یعنی کہ تھوڑا جا پیچھے چل حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم کسی بندے نال گلاں کردیاں ایک مائی دا مکان سی, ان دی دیوار نال ہی ٹیک لا کے نہ تے حضور گلاں کردے پے نے. حضور گلاں کردے پے نے. او مائی نے نا, او مائی دا مکان سی, کافرہ سی, انہیں تو کھڑکی کھلی سی تو انہیں جلدی نال دیکھا تھلے دے محمد صلی اللہ علیہ وسلم کھڑے نے. انہیں جلدی نال نے باری بند کی تھی. کیوں کی تھی باری بند؟ کہ دے محمد صلی اللہ علیہ وسلم دی آواز میرے کنہ سے نہ پہ جائے, میرے دل تے اثر نہ کر جائے. رب نے فرمایا نہیں مائیے حق تے ویتے نویتے ہی میں نیست و نبود کر دیاں مار دیاں, پر کرا کی میرے یار دی کنڈ تیرے مکان دی دیوار نہ لگ گئی. نسبت دی بڑی بات ہے نا, یار دی کنڈ تیرے مکان دی دیوار نہ لگ گئی ہے. اچھا چلو کوئی گل نہیں, تو تے میرے محبوب نو دیکھ کے باری بند کی تھی نا, اساں تیرے دل دی کھڑکی کھول دینے, اساں تیرے دل دی کھڑکی کھول دینے ہیں. مائی نے باری کی بند کی تھی, تھوڑی دیر بعد دل تے اثر ہویا, تھلے اتری کہنے لگی ہے محمد صلی اللہ علیہ وسلم وہ پترہ میں نو کلمہ نہیں پڑھا دینا, وہ پترہ میں نو کلمہ نہیں پڑھا دینا. میرے نبی نے کلمہ پڑھایا, مائی مسلمان ہو گئی. ایک وہ مائی سی, ایک مائی. اچھا حضرت ابراہیم علیہ السلام جدو کہا رہے نا تو باپ نے پوچھے آذر نے, ابراہیم کی گل چاچا جی خدا بیچ کے کیوں نہیں آیا؟ خداواں دا مندہ ہی بڑا پیا ہے, بازار ہی بڑا مندہ ہے, جس طرح آج کل بڑی مہنگائی ہوئی پی, مندہ ہی بڑا پیا ہے, کوئی خریدہ ہی نہیں پیا. مینوں پتہ چلیا کہ تو انہاں دی تعریف نہیں کی تھی. حضرت ابراہیم علیہ السلام فرمان لگے تعریف میں کیویں کراں, یہ تعریف دے قابل ہے نے, تعریف میں کراں گا کہ اپنے پروردگار دی کراں گا. یہ تھڑے بنائے ہوئے جھوٹے معبود مورتیاں بت انہاں دی تعریف تری نہ کر سکتا میں. چاچے نو آیا غصہ, کہنے لگا کیوں نہیں تو تعریف کرنی انہاں دی؟ مینوں کی پتا کہ میرے گھر وچ ہی میرے خداوند دا دشمن پیدا ہو گیا ہے. آپ نے فرمایا چاچا ہی نہیں گلاں نہ کر, مینوں یہ دس بھی جڑے تو ہتھاں نال بنانا پے ہیں سندے ہیں نے, یہ کھاندے ہیں نے, پیندے ہیں نے, مشکل حل کر سکتے نے, یہ بول دے ہیں نے, اے بڑا پتھر بھی کدی بولے نے کہ وہ جی گل کردا پے. سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا نہیں نہ بول دے, اے نہیں بول دے. اچھا جے میں انہاں نوں بلا دیاں تے پھر مینوں رب دا نبی مان لے گا, اے جے میں بلا دیاں تے رب دا نبی مان لے گا. کہنے لگا ہاں ابراہیم اگر تو انہاں پتھراں نوں بلا دے میں تینوں رب دا نبی منواں گا. حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا سوچ رہتا تھا. کہنے لگا گل بن گئی, گل مک گئی. آپ نے فرمایا کی جانا ہے, ان خدا بڑے سن, مورتیاں بڑیاں سن, پتھراں دے معبود بڑے بیٹھے سن, بڑے چھوٹے نکے موٹے, کوئی پتھر دا, کوئی لوہے دا, کوئی پتل دا, کوئی تانبے دا, کوئی لکڑ دا. یہ جننے بھی خدا بڑے سن, یہ جننے بھی پتھر رکھے سن. آذر نے ان کمرہ بھریا ہویا ہوئے, آذر بولے آؤ. کہنے لگا دیکھ ابراہیم اگر اگر اے پتھر تیری رسالت کی گواہی دے دین, تینوں رب دا اے رسول من لین, اے رسالت کی گواہی دین, تے میں من لواں گا کہ تو سچا اللہ دا رسول ہے, تے او تیرا تیرا خدا ہے.
मैंने देखा मैं उनके ते ईमान ले आवांगा। हजरत इब्राहिम अलैहि सलाम ने फरमाया ए चचा सोच ले, कहने लगा सोच लिया। हजरत इब्राहिम अलैहि सलाम ने इंज पत्थर खुदा पत्थरों के बने पे ने आपने अपनी उंगली तो इशारा किया और तुसी बोल दे क्यों नहीं। रब्बे काबा दी कसम तारीख दी किताबां अंदर लिखा होया है वो जितने भी पत्थर सारे बैत मुबारक विच हजरत इब्राहिम अलैहि सलाम दी रसालत दी गवाही दी ते रब दी तौहीद बयान कर दी। रिसालत और अल्लाह की तौहीद की जो गवाही दी पत्थर ने। अच्छा ये पहली बारी नहीं होया, अबू जाल भी मुट्ठी विच लेके आया सी। ना बोलिया जे, ना बोलिया जे। अबू जाल भी मुट्ठी विच लेके आया सी। मुहम्मद दस मेरी मुट्ठी च की है, अगर दस देवे तो मैं तेनों नबी मन लवा। फरमाया चाचा मैं क्यों दसा, उत्थे भी चाचा सी इत्थे भी चाचा है। फरमाया मैं क्यों दसा, जिहड़ी मुट्ठी विच चीज है इहनूं पुछ मैं कौन आ, इहनूं पुछ मैं कौन आ। ते जदों कैंकरियां ने मेरे नबी दा कलमा पढ़िया ना, कन्ना दे कोल ने कीतियां ते गुस्सा आया। गुस्से च इंज मार चुक के मारियां थल्ले, जिथे जिथे पत्थर बिखर गए उथों तो मेरे नबी दी रिसालत दी गवाही आन लग पई। मेरे नबी दी रिसालत दी गवाही आन लग पई। अच्छा ये सारियां गल्लां सुन के ना उस चाचे ने भी यही आख्या कि इब्राहिम मैं तो तेन बड़ा समझदा सा कि बड़ा सियाना है, लेकिन तू तो बड़ा बड़ा माज़अल्लाह जादूगर है। अबू जाल ने भी अगो यही गल कही, पता चलिया नस्ल शुरू तो आ रही है। अच्छा हुण आज़र के दिल च ख्याल आया कि मैं इन्होंने दरबार नमरूद विच लैके जावां। उस तो पहलों हज़रत इब्राहिम अलैहिस्सलाम ने कुछ गल्लां सुन लियां। साल बाद ना उन्हां काफरां दा नमरूद दी बादशाहत विच एक दिन ऐसा आंदा सी, मेला लगदा सी। जितने भी मुशरक काफर सन सारे उस सारे मेले विच चले जाते सन घर छड़ के। वो जिहड़ा बुतखाना सी ना सनम खाना, उनदे विच बड़ियां मिठाइयां ते खाने रख के खुदावां दे अगे बुतां दे अगे भी ये खा लैण, ये झूठे कर दें ते आके असीं वो झूठे मतलब आप खावांगे। हज़रत इब्राहिम अलैहिस्सलाम नूं कहण लगे तुसीं नहीं जाना। आपने फरमाया फ़क़ाल इन्नी सकीम, उत्ते आसमान वाल देख के सितारे वाल देख के कहने लगे नहीं मेरी तबीयत नहीं ठीक, तुसीं जाओ मैं नहीं जाना। अच्छा उन्हें कह लिया भी फिर असीं तो चलते हैं कि वो पिछे साडे पुत्तां दा साडे जिहड़े खुदा ने उन्हां दा ध्यान किने रखना है। हज़रत इब्राहिम अलैहिस्सलाम की जुबान मुबारक चो निकले एक बार तुसीं जाओ सही, मैं उन्हां दा ऐसा हाल करांगा वापसी आओगे देख लिया जी, है वापसी आओगे तो देख लिया जी। अच्छा वो की लगता सी मेला, उस मेले विच कंजरियां नचदियां सन, शराब चलती सी, घोड़ियां दा नाच, कुत्तियां दा नाच, वाहियात उरियानी फहाशी लुत्फ ऐसियां गल्लां होंदियां सन। अज भी देखो कुछ मेले लगते हैं जिहड़े मेलियां विच कुत्ते नचन, घोड़े नचन, शराबा चलन, ढोल धमाका होवे, वो किसी बुजुर्ग का उर्स नहीं हो सकता। पता चलिया मेले शुरू तो इंज दे होते ने, अल्लाह दे वलियां दे मेले नहीं लगते बल्कि उर्स लगते ने जिथे कुरान ते हुजूर दी नात खानी पड़ी जाए। वो सारे चले गए ते हज़रत इब्राहिम अलैहिस्सलाम पिछों बुतखाने चले गए। जो बुतखाने गए ना तो आप एक वड्डा सारा कुहाड़ा लै गए। वो वड्डा जिहड़ा खुदा सी ना वड्डा, वो सारे निके निके छोटे बड़े सारे किसी लत्त लाती, किसी का नक लाता, किसी का कन वड़ छड़िया, किसी का सिर ला छड़िया, वो सारे थले डिग पे। वो खाना वो मठियाई वो सारा कुछ विच मिल मुल गया। मार मूर के ने चकनाचूर करके
دیکھو کیسی حکمت سی دنائی سی. حضرت ابراہیم علیہ السلام نے مار کے نا سارے لتاں باہاں توڑ بن کے تے وہ جڑا کہاڑا سی نا وہ وڈے بت دے موڈے تے رکھ چھوڑیا. جدو واپس آئے نا تو انہیں دیکھا انہیں کہا مارو ساڈے خداواں نو کون مار گیا؟ ساڈے خداواں دی انی توہین. گل شروع ہو گئی. دربار نمرود تک گل پہنچ گئی. نمرود تخت تے بیٹھا. نمرود بولیا کہنے لگا یہ خداواں دی توہین کنے کی تھی؟ انہوں نے کہا جی آپس بولنے لگ پے صاحب لاؤ کنے کی تھی؟ ایک بولیا کہنے لگا ابراہیم ایک منڈا ہے نوجوان جہا وہ ایک دن کہندا پیا سی تسی جاؤ میں نہیں جانا میں بیمار ہاں. ساڈے منہ تو نکلے بھی خداواں دا پیچھے خیال کنے رکھنا. اس آ کے ایک بار تسی جاؤ تو صحیح میں انج دا خیال کراں گا واپسی آ کے دیکھ لیا. نمرود بولیا کہنے لگا او کون ہے؟ لوگاں دسیا جناب اے تہاڈا مشیر خاص جڑا بت تراشن والا آزر یہ اوندا بھتیجا ہے. نمرود بولیا کہنے لگا آزر مینوں کی پتہ چلیا ہے کہ تیرا بھتیجا ساڈے خداواں دی توہین کردا ہے؟ آزر چپ کر گیا. کہنے لگا حکم ہویا سپاہیاں نوں حکم ہویا کہ جاؤ پکڑ کے لے آؤ. ہن پوری دنیا تے ایک ہی رب دا نام لینے والا بندہ ہے وہ حضرت ابراہیم علیہ السلام. باقی سارے مشرک نے. حضرت ابراہیم علیہ السلام نو آ کے سپاہیاں کیا جی تانوں گرفتار کرنا ہے تے آؤ ذرا چلیے. آپ نے فرمایا گرفتار کیوں کرنا؟ میں آپ جانا میں کوئی غلطی کی تھی؟ چوری کی تھی ہے؟ تہاڈا کچھ چرایا ہے؟ اے نہیں جی بادشاہ بلاندا پیا. فرمایا چلو میں بھی آ رہا. دربار نمرود دا لگا ہوئے. نمرود تخت تے بیٹھا ہے تے آپ جدوں دے دربار چ گئے نا وزیر مشیر سارے بیٹھے سن. آپ دی عمر مبارک سے اس ٹائم 17 سال جوانی علی عمر. اتنے سونے سن کہ اے چہرہ مبارک متھا مبارک جڑا ہے نا ان دے وچوں نور دی لاٹ نکلدی سی. ایک روایت اندر آپ دا چچا آزر وہ کہنے لگا آپ دیجئے میرے نال. آپ جدو گئے نا تے حضرت ابراہیم علیہ السلام نے نمرود تخت تے بیٹھا سی بڑی شان و شوقت دے نال جھوٹی شان بنا کے حضرت ابراہیم علیہ السلام نے ان دے دربار وچ پہلا قدم رکھے تے زلزلہ آ گیا. نہ بولیا جی نہ بولیا. زلزلہ آیا. بادشاہ انج لرزہ تاری ہویا. جدو لرزہ تاری ہویا نا بادشاہ تبک گیا. انہوں سمجھ آ گئی کہ جڑا خواب دیکھیا سی ہے ہن پورا ہوندا پیا ہے. آپ جدو داخل ہوئے نا آپ نے آہستہ جا اپنے چاچے نو پوچھیا بھی اے جڑا سامنے بیٹھا ہے تخت تے کون ہے؟ انہیں کہے خدا ہے. حضرت ابراہیم علیہ السلام ہس پے. جدو ہسے نا وہ آزر بولیا کہنے لگا ابراہیم ہسیا کیوں ہے؟ نمرود دی شکل بڑی بدصورت سی. ایڈا سونا نہیں سی. خدا دا دشمن سونا ہو ہی نہیں سکتا. آپ نے فرمایا میں اے کون نے اگے جڑے بیٹھے نے؟ انہیں کہا یہ دے بندے نے. حضرت ابراہیم علیہ السلام ہس پے. کہنے لگا ابراہیم بیٹا ہسیا کیوں ہے؟ آپ نے فرمایا خدا کڈا کو جائے بندے کڈے سونے نے. خدا کڈا کو جائے بندے کڈے سونے نے. پھر آزر بولیا کہنے لگا ابراہیم ذرا آہستہ گل کر. کیوں؟ خدا سننا لوے. پھر حضرت ابراہیم علیہ السلام ہس پے. فرمان لگے چاچا ہے کہ ہو جائے لانتی خدا ہے میرا تے خدا ہجے بندہ بولے نہ تے دل دی گل بھی جان لیتا ہے. اے آہستہ بولو تے پھر بھی خبر نہیں ہوتی. یہ گلاں جو سنیاں تے نمرود دے کن تک گل پہنچی. کہنے لگا کاکا نا کی ہے تیرا؟ آپ نے فرمایا ابراہیم وہ ساڈے خداواں نو تو مارے ہے؟ آپ نے فرمایا مینوں نہیں پتا. کہنے لگا پھر کنے مارے ہے؟
کنے لتا بابا توڑیاں نے. دیکھو حضرت ابراہیم علیہ السلام دا انداز کیسا تبلیغ کرن دا, بڑی غور میں بات سننے والی. آپ نے فرمایا کہ او تو دیکھے ہے وے دیکھے ہے کی ہویا ہے جڑا بڑا ساڑا بوتے ہوں دے موڑے تے کوڑا پہ ہے. آپ نے فرمایا پھر میرا تے خیال ہے انہوں پوچھو جس قاتل کو سامان برآمد ہو جاوے وہ قاتل وہ مجرم ہوتا ہے. میرا خیال ہے انہیں مارے ہوئے گا سارے انہوں بھی میرے ہوں دے چھوٹے چھوٹے کیوں پوچھ دے یہ شریک نے میرے. تے نالے کہنے لگا گل سن تیرا کی خیال ہے. آپ نے فرمایا میرا تے خیال ہے میں بڑے کو پوچھنا چاہیے تھا کہ دس تو اتنے سے کنے مارے ہیں. کہنے لگا گل سن ابراہیم. نمرود بولیا کہنے لگا ابراہیم گل سن وہ گل کرنا ہی کر وہ پتھر دا پتھر بھی کدی بولے نے ہوں تھی آپ ہی سوچ لو پتھر بھی کدی بولے نے وہ جڑے بندے ہوں وہی بولتے ہیں پتھر تری نہ بولتے ہیں. کہنے لگا گل سن پتھر بھی کدی بولے نے. آپ نے فرمایا پھر بول کی بولے آئی. نمرود بولیا کہنے لگا پتھر بھی کدی بولے نے. آپ نے فرمایا ای تے میں کہنا پہ پتھراں نو چھڑ دیوے نہ بول دے نے نہ سن دے نے نہ بول دے نے تے نہ سن دے نے. اینا دی پوجا چھوڑ دے تے نہ چھوڑی. نالے حضرت ابراہیم علیہ السلام بولے کہنے لگے تم کی ہیں. کہنے لگا تینوں ڈر ہی نہیں لگتا پیا میرے کو جتوں سورج نکلدا ہے جتھے ڈوبدا ہے پوری روح زمین دا میں بادشاہ ہاں. آپ نے فرمایا یہ تیری بادشاہ کہی ہے کسے کم دی نہیں سارے ملکہ دا بادشاہ میرا رب ہے میرا رب ہے. پھر بولیا کہنے لگا نہیں سچی دس انہوں نے کنے مارے ہیں. آپ نے فرمایا پھر تو خدا کا دے جے تو انہی گل بھی نہیں بجھ سکتا ہے تو خدا کا دے جے تینوں اینا بھی نہیں پتا. جو تو انہیں دیکھا نا میری بستی تے میری توہین ہوندی پئی ہے منڈا بھی انہوں لے دیتی گیا. یہ اس ٹائم بولیا کہنے لگا اچھا گل سن تو منو سجدہ کیوں نہیں کیتا. آپ نے فرمایا سر اتر سکتا ہے لت سکتا ہے کٹ سکتا ہے غیر خدا کے چک نہیں سکتا. انہیں کیا گل سن منو ساری دنیا سجدہ کر دیئے تو منو سجدہ نہیں کرتا. آپ نے فرمایا یہ سر جدوں بھی چکے ہے اپنے رب کی چکے ہے. کہنے لگا اتوں گل شروع ہوئی مناظرہ شروع ہویا. حضرت ابراہیم علیہ السلام نو نمرود بول کے کہنے لگا گل سن جس خدا دی تو گل کرتا پہ ہیں او خدا کی کرتا ہے. اچھا یہ جدو بحث ہوئی نا جدو نمرود نال اے بحث ہوئی جنیاں گلاں ہوئیاں رب نے قرآن چ لکھ چھوڑی. اللہ فرماتا بسم اللہ الرحمن الرحیم الم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت قال انا احیی و امیت. حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا نمرود سن تم میرے خدا دے بارے پوچھتے ہیں. میرا خدا زندگی بھی دیندہ ہے موت بھی دیندہ ہے مردے وچوں زندہ زندے وچوں مردہ پیدا کر دیتا. اچھا اے ان جدوں نمرود نالے جھگڑا ہو رہا سی نا ایمان نال دسو حضور صلی اللہ علیہ وسلم میرے تے تواڈے آقا ختم نبوت دے تاجدار حضور رحمت عالم صلی اللہ علیہ وسلم تو 2500 سال پہلے دا یہ واقع ہے کہ اللہ کہتا ہے الم تر الی الذی اے محبوب تساں دیکھیا نہیں سی نہیں سمجھ رہی آئی اے محبوب تساں دیکھیا نہیں سی جدو میرا ابراہیم نمرود نال جھگڑدا پیا سی گویا رب نے آکھیا محبوبہ وہ ویلا یاد کر دیکھیا نہیں سی. اچھا یہ جدو گلاں ہوئیاں تے آپ نے فرمایا میرا رب زندگی موت دیندا ہے. نمرود بولیا کہنے لگا لے ایک کیڑی گل ہے زندگی موت میں بھی دینا
آپ نے فرمایا انہیں قید خانے کو دو قیدی بلائے، ایک نو پھانسی ہونا لی سی، ایک آزاد ہونا لی سی، انہیں بلا کے نہ قیدی دو تے انہیں آرڈر جاری کیتا، اچھا جیڑا آزاد ہونا سی نا انہوں پھانسی دے لی سی، کہ جنہوں پھانسی دے لی سی انہوں آزاد کر دیتا، کہنے لگا اے جڑی کر دے یہ تو موت میں بھی دینا، آپ ہنس میں آپ جدو ہنسے نا آپ نے فرمایا بے وقوفات تینوں زندگی موت دا پتہ ہی نہیں کہ زندگی موت شے کڑی ہے، فَإِنَّ اللَّهَ يَأْتِي بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ وَالْمَغْرِبِ۔ حضرت ابراہیم علیہ السلام نے ایسا سوال کیتا کہ کافر دے توتے ہو گئے، دماغ رہ گیا، پریشان ہو گیا۔ آپ نے فرمایا سن، میرا خدا ہر روز مشرق کو سورج کٹتا ہے، مغرب میں غروب کرتا ہے، تو ایک دن کٹ کے دکھا دے مشرق کو۔ فبہت الذی کفر، کافر دے توتے اڑ گئے، کافر پریشان ہو گیا، نمرود خاموش ہو گیا، خاموش ہویا نا پریشان ہو گیا کہ ہن میں کی کرا، انہیں جو اپنی کشتی محسوس کی تھی پریشان ہو گیا کہ ہن جواب ہی کوئی نہیں۔ اچھا ہن جو تو بندے کو جواب نہ ہوئے دلیل نہ ہوئے وہ دو کم کرتا ہے، یا لڑائی کرتا ہے یا پھر گانا کرتا ہے۔ انہیں جو کیا قالوا حرقوا وانصروا آلہتکم، رکھنیاں کچھیاں کرو ابراہیم نے جلائیے، بات میں کہ ختم کرنے کا وقت ہو گیا۔ جیڑی گل میں دسنا چاہنا آخری بات، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے واقعہ سارا اپنے غلاموں نے سنایا، صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ، جدو ابراہیم علیہ السلام نے فرمایا سی کہ اے نمرود میرا خدا ہر روز مشرق جو سورج کرتا ہے مغرب ڈبوندا ہے غروب کرتا ہے، تو ایک دن مشرق تو کر کے دکھا۔ تے جے اگر حضور اس دن نمرود بول پیندا کہ تیرا خدا مغرب چو کڈے تے پھر کی ہونا سی؟ میرے نبی نے فرمایا سنو، جدوں نمرود نو حضرت ابراہیم علیہ السلام نے یہ گل کہی ہے نا تے رب نے جبریل نو ابراہیم میرے بابے دے پیراں وچ کھڑا رہے ہویا سی اور فرمایا سی فرشتیو تیار ہو جاؤ، یہ نمرود دے منہ جو یہ گل نکلے کہ ابراہیم تیرا خدا مغرب وچ سورج کٹ کے دکھائے، اج اساں اپنا قانون بدل دینا ہے، یار میں چھٹیاں نہیں ہوندی، وما علینا الا البلاغ۔